وصحابك يا سيدي يا حبيب الله. الصلاة والسلام عليك يا سيدي يا نبي الله وعلى آلك وصحابك يا سيدي يا نور الله. واہ کیا مرتبہ اے غوث ہے بالا تیرا واہ کیا مرتبہ اے غوث ہے بالا تیرا اونچے اونچوں کے سروں سے قدم آلا تیرا اونچے اونچوں کے سروں سے قدم آلا تیرا اور سر بلا کیا کوئی جانے کہ ہے کیسا تیرا سر بلا کیا کوئی جانے کہ ہے کیسا تیرا اولیاء ملتے ہیں آنکھیں اولیاء ملتے ہیں آنکھیں وہ ہے طلبہ تیرا اولیاء ملتے ہیں آنکھیں وہ ہے تلوار تیرا اور مصطفیٰ کے تنے پہ سایہ کا سایہ دیکھا مصطفیٰ کے تنے بے سایہ کا سایہ دیکھا جس نے دیکھا میری جان جلوائے زیبا تیرا جس نے دیکھا میری جان جلوائے زیبا تیرا واہ کیا مرتبہ اے غوث ہے بالا تیرا. اللہ کریم دی امت تو بعد نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم دی بابرکت ذات درود و سلام دے تحائف پیش کرن تو بعد اللہ کریم نے ارشاد فرمایا الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم یحزنون. کریم اللہ نے کلام لا ریب دے اندر ارشاد فرمایا جڑے میرے نال یاری لا لیندے نے نہ انہاں نوں کوئی غم رہندا ہے نہ کوئی خوف رہ جاندا. عزیزان محترم اللہ دے جڑے ولی نے جڑے اللہ دے دوست نے اللہ نال جنہاں نے یاری لا لئی
وہ انہاں چیزاں تو بے نیاز ہو جاندے ہیں۔ غم ہوندا ہے بندے نوں کسے چیز دے ٹر جان دا، اور خوف ہوندا ہے کسے مصیبت دے آن دا، لیکن جڑے اللہ دے نال نے او لا لین، جڑے رب دے نال یاری لا لین، نہ انہاں نوں کسے چیز دے آن دا خوف، نہ انہاں نوں کسے دے ضائع ہون دا ڈر۔ اللہ تعالیٰ فرماندا ہے بے نیاز نے، انہاں دا ٹرنا پھرنا، اٹھنا بیٹھنا، بولنا چلنا، کھانا پینا سب میرے واسطے ہی، تے جدا سب کچھ راہ اللہ واسطے ہو جائے، جان مال اولاد تن من دھن سب کچھ اللہ واسطے ہو جائے، انہوں کوئی خوف نہیں رہتا، کیونکہ او دا یقین اس گل تے ٹھہر جاندا ہے کہ اگر کچھ عطا کیتا ہے تو او دی ذات دا شکر ہے انہیں عطا کیتا ہے، اگر کچھ ٹر گیا ہے تو او اپنا لے گیا ہے، او دی ذات دا شکر ہے انہیں دیتا سی لے گیا ہے، یعنی کوئی چیز انہاں نوں کمزور کر سکدی نہیں، نہ زر دا چلا جانا، نہ اولاد دا چلا جانا، نہ وطن تو جدائی، نہ بیماری دا ہونا، انہاں نوں کوئی چیز بھی غم زدہ کر کے اللہ دے ذکر تو اللہ دی راہ تو نہیں روک سکتی۔ اے اللہ دے ولیاں دی علامت ہے، اے اللہ والیاں دی نشانی ہے، اللہ دے ولیاں دی، اللہ دے دوستاں دی، اللہ دے یاراں دی، اللہ دی محبت آلیاں دی اے علامت ہے۔ عزیزان محترم، گزشتہ جمعۃ المبارک نو تواڈے گوش گزار کیتا سی اللہ دے ولیاں دی شان، انہاں دا مقام، انہاں دے مرتبے، اور خاص پیران پیر روشن ضمیر، سبحان اللہ بولا ہے چنگا چنگا پیڈا کر کے منہ کٹ کے بہندی ہو، کوئی جمہور بھی پائے تے نہ کھلے، حد مک گئی ہے، سبحان اللہ بول دے رہا کرو۔ اے 11ویں دی دیگ لان نالو سوکھا کام میں سبحان اللہ کہنا، اے کھیر دا پتیلا ونڈن نالو اے سوکھا ہے کہنا، کام وہ بھی کرنے نے چھڑنے نہیں، پر اے کام اس تو سوکھا ہے۔ پیران پیر سبحان اللہ بول دے ذرا، روشن ضمیر، شہباز لامکانی، قطب ربانی، محبوب سبحانی، قندیل نورانی، غوث اعظم سمدانی الحسنی والحسینی بغدادی جیلانی رضی اللہ تعالی عنہ، آپ دا عرس ایسے مہینے آپ دی ولادت، آپ دا وصال، آپ دا ہونا بھی با کمال تے جانا بھی با کمال، اللہ اکبر۔ اے جیڑی وڈی 11ویں شریف ہے نا غوث پاک سرکار دی، اللہ اکبر۔ عزیزان محترم، غوث اعظم سرکار حسنی تے حسینی سید نے، آپ امام حسن اور امام حسین دی اولاد وچوں 11ویں پشت دے وچوں غوث اعظم تشریف لے آئے، اور داتا علی اجویری، خواجہ اجمیری، اے سارے غوث اعظم سرکار دی ولایت دے تابع، لیکن داتا حضور عمر دے وچ غوث اعظم تو بڑے سن، آپ عمر دے وچ غوث پاک سرکار تو عمر دے وچ بڑے سن، آپ پہلے تشریف لے آئے، اور شیخ عبدالقادر جیلانی سرکار بعد وچ تشریف لے آئے، لیکن پیران پیر روشن ضمیر نے بغداد دے منبر تے بیٹھ کے تشریف فرما سن، آپ نے فرمایا قدمی ھذا لا رقبۃ کل ولی اللہ،
چھ گزر گئے جننے ولی قیامت تک ہون گے حضور غوث اعظم فرماندے نے ساریاں دی گردن تے میرا پنجہ ہے اللہ اکبر دادا علی اجویری آپ تشریف لے آئے پہلے لیکن ولایت دا ڈنکا غوث اعظم دا ہی واجد ہے حضور غوث اعظم داتا حضور دی شان ویکھو حضور غوث اعظم سرکار فرماندے نے کہ داتا علی اجویری نو اللہ نے وہ مرتبہ عطا فرمایا بے شک میں سارے ولیاں دا سردار بے شک میں سارے ولیاں دا سردار ہاں پر جے داتا علی اجویری دا زمانہ پاندا تے میں داتا حضور دا مرید بن جاندا اے داتا علی اجویری سرکار دی شان غوث اعظم سرکار نے ارشاد فرمائی عزیزان من حضور غوث اعظم سرکار اسی اے جڑیاں گلاں اولیاء اللہ دی سیرت تے سننے ہاں پڑھنے ہاں مطلب تے مقصد یہ ہوندا ہے کہ اللہ تعالیٰ انہاں دی سیرت تے عمل دی توفیق عطا اللہ تعالیٰ انہاں دی سیرت تے عمل کرن دی توفیق عطا فرمائے حضور تاجدار عرب و عجم صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا ذکر الانبیاء من العبادت سبحان اللہ بول دیو بلا وذکر الصالحین کفارتن اللہ دے نبی نے فرمایا نبیاں دا ذکر عبادت ہے تے اولیاء دا صالحین دا ذکر گناہاں دا کفارہ ہے جنہوں توفیق ملے ذکر او نہیں کرنا ہے ہر کسے دے وسدا کام نہیں کہ او اللہ دے نبیاں دا یا ولیاں دا ذکر کرے عزیزان من کوئی ولیو ہوندے نے کسبی تے کوئی وحبی کچھ ماں دی گود دے ککھ دے ولی تے کچھ اپنی عبادت ریاضت نال مرتبے پاندے کچھ او نے جنہاں نو اللہ تعالیٰ ازل تے ولایت عطا فرماندا ہے تے کچھ او نے جنہاں نے ریاضت کر کے گناہ چھڑ کے مجاہدے کر کے مراقبے کر کے اللہ دی بارگاہ ایک مرتبہ پا لیا اللہ تبارک و تعالیٰ درجہ ولایت عطا فرما دیندا ہے اور غوث اعظم سرکار اونا ولیاں وچوں نے جڑے ماں دی ککھ دے ولی نے جڑے ماں دی گود دے ولی نے انہاں وچوں حضرت بابا فرید الدین گنجے شکر جے داتا علی اجویری جے سخی سلطان العارفین سلطان محمد باہو رحمت اللہ علیہ اور غوث اعظم گیلانی جیلانی سرکار اور پیر مہر علی شاہ گولڑوی اے او لوگ نے حاجی نوشہ گنج بخش رحمت اللہ علیہ جنہاں نے ماں دے شکم دے اندر ہی مرتبے پا لے اے روحیں اللہ نے انوکھیاں بنائیاں وکھریاں بنائیاں سبحان اللہ عزیزان من آپ دے والد حضرت شیخ ابو صالح رحمت اللہ علیہ آپ فرماتے نے عالم خواب دے اندر میں نو حضور ملے سبحان اللہ ذرا گال شروع آپ دی والدہ ماجدہ آپ بھی اللہ دی ولیہ والد ماجد شیخ ابو صالح رحمت اللہ علیہ وقت دے پائے دے ولی اللہ دے برگزیدہ ولی عالم بھی نے حافظ بھی نے قاری بھی نے مفتی بھی نے مفکر بھی نے حضرت شیخ عبدالقادر جیلانی بغدادی سرکار دے والد ماجد حضرت شیخ ابو صالح جنگی دوست رحمت اللہ علیہ آپ دے میں عالم خواب دے اندر ویکھے نبیاں دا امام آئے غریباں دا ملجا تے مأوا آئے حبیب آئے عرب و عجم نو رنگ لانا لا آئے حشرات العرض دا نبی آئے جنات دا نبی آئے نباتات دا نبی آئے انسانا دا نبی آئے فرشتیاں دا نبی آئے دی زیارت ہو گئی ماتا البصر دے نینا والا یار آ گیا اے چمکدار پیشانی والا سونا جلوہ فرمائی کر گیا حضرت شیخ ابو صالح فرمان دینے سونے کو شادہ سینے والا نبی آیا اے گورے
نرم ملائم ہتھاں والا یار آ گیا دی سونی زبان والا آقا تشریف لے آیا یا مشولہ دی چال والا آیا حسن و جمال والا آیا آپ دینے منو عالم خواب اندر یار دا جلوہ ہویا میں انج کر کے نگاہ چکی ویکھنا پیا ایڈا سونا پیر مہر علی کولوں پوچھ لئیے والیے گولڑا فیضیاب سیال شریف آپ دلیں اس صورت نو میں جانا کھائے اس صورت نو میں جانا کھائے اس صورت نو میں جانا کا وقت واللیل اذا سجا ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من صورت نو میں جا اے جانا کھا کہ جانے جہانا کھائے سچے آنکھاں تے رب دی میں شانہ کھائے سچے آنکھاں تے رب دی میں شانہ کھا جس شان تو شانہ سب پنیا پڑھئے سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ ما اجملک ما احسنک ما اکملک کتھے مہر علی کتھے تیری سنا کتھے مہر علی کتھے تیری سنا گستاخ اکھیاں وہ کتھے جا لڑیاں سبحان حضرت شیخ ابو صالح آندے نے میں ویکھیا حضور تشریف لے آئے نال اولیاء دی جماعتیں صحابہ کرام دی جماعتیں اللہ دے نبی جلوہ فرماؤے میں نو مخاطبوں کے فرمان لگے یا ابا صالح آداک اللہ ابن صالح وہو والدی ومحبوبی ومحبوب اللہ وسیکون له شان عالی فی الاولیاء والاقطاب میرے نبی دی زبانوں نکلے نے ایک باری گج کے سبحان اللہ حضرت شیخ ابو صالح فرما دینے حضور دے پنکھریاں ورگے ہونٹ ہل پے وما ینطق عن الہوا دی زبان متحرک ہو گئی حضور فرما دینے یا ابا صالح آداک اللہ ابن صالح اللہ تینو ایک ایسا پتر دین والا ہے
پتر دین والے وَهُوَ وَلَدِي وَمَحْبُوبِي وَمَحْبُوبُ اللہ او اللہ دا محبوب ہے سبحان اللہ پھر بول دے ذرا او اللہ تعالیٰ دا محبوب ہے میرا بیٹا ہے حضور فرما دینے ہو دی شان اولیاء تے اقتاب دے وچ غوثاں قطباں وچ بڑی اچھی ہے انج کہہ لو اللہ دے نبی نے فرمایا جویں نبیاں وچ میرا مرتبہ ہے انجئی ولیاں وچ میرے بیٹے عبدالقادر دا مرتبہ اللہ اکبر کبیرہ شیخ ابو صالح آندے نے اللہ دے نبی نے میں نے مبارک بھی دیتی بشارت بھی دیتی فرمایا مبارک ہوئے ابو صالح اللہ تے ایسا پتر عطا فرمان آلہ ہے جیڑا اللہ تے او دے رسول دا محبوب ہے اور فرمایا نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا او دا مرتبہ او دی شان اولیاء کرام دے وچ بہت بلندے اللہ اکبر اور مولانا روم نے دا ترجمہ کیتا آپ آندے نے اللہ دے نبی نے فرمایا نبیاں وچوں میرے جیاں کوئی نہیں ولیاں وچوں عبدالقادر جیاں کوئی نہیں آپ آندے نے غوث اعظم درمیان اولیاء جو محمد درمیان انبیاء اور حضرت سکی سلطان العارفین سلطان محمد باقو رحمت اللہ علیہ آپ جے سلطان الفقر جڑے نے وہ بھی ایک کہتے مجبور ہو گئے سن فریاد پیران دیا پیران میری عرض سنی کن تر کے کپران دے آئے وہ جتھے مچھ نہیں بین دے آئے ڈر کے آئے غوث جلانی محبوب آئے سبحانی آئے میری خبر لے او چٹ کر کے آئے دے میرا باہو پیر جنا دے میرا باہو پیر جنا دے میرا حضرت باہو او کنڈی لگ دے تر کے اللہ اکبر عزیز عالمان حضور سیدنا شیخ عبدالقادر جیلانی سرکار نے جنم لیا گیلان دے اندر اللہ کریم نے جنہاں نو اولاد نال نوازیا ساریاں نو بیٹے عطا فرمائے اے آپ دی ولادت دی برکت بیٹے عطا فرمائے اور سامعین مان جننے بھی بیٹے اس رات ماما نو اللہ نے دیتے غوث اعظم سرکار دی آمد دی برکت نال سارے ولی بن گئے او جیڑا اللہ دے ولیاں دا کردائے سنگ اس کچ تے بھی چڑھدائے ہیرے دا رنگ جیڑا اللہ دے ولیاں دا کردائے سنگ اس کچ تے بھی چڑھدائے ہیرے دا رنگ
اس ہیرے دا پیندا نہیں کوڑی بھی مل او جیڑا ٹوٹ کے تے ڈگ جائے کسے ہار چو اے نسبت دیاں گلاں نے نسبت چنگی ہوئے تے بریاں نال چنگے تے چنگیاں نال مندے ساریاں دے